استخارہ، اے اللہ تعالیٰ تو انتخاب دی درخواست ہے، جے تو کوئی اہم کام سر انجام دینا ہوئے تے جن دے انسان نو پتہ نہ ہوئے کہ خیر کندے چ ہے، جنہ چیزاں دے بارے چ علم ہوئے جویں عبادت ہے، نیک عمل نے، گناہ اور برے کام نے، تے انہاں چ استخارہ کرنا جائز نہیں۔ استخارہ دی حکمت یہ ہے کہ اللہ دے حکم دے اگے اپنے سر نو چکا لینا تے اللہ رب العزت دی طرف رجوع کرنا تے دنیا اور آخرت دی بلائی نو کٹھا کر لینا، اور ان دے واسطے نماز تے دعا تو ود کے کوئی چیز نہیں، کیونکہ انہاں دونوں چ اللہ دی عظمت تے ان دی ثنا ہے، ان دی بزرگی اور ان دی تعریف ہے، اور ان دی جناب چ عاجزی تے جکاؤ ہے۔ جتھوں تک ان دے طریقے دا تعلق ہے، تے جابر ابن عبداللہ رضی اللہ عنہما تو ثابت ہے کہ انہوں نے کیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاملات دے اندر سانو استخارہ انج سکھاندے جویں قرآن دی کوئی سورت سکھاندے نے، تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تواڈے چوں کسے نوں کوئی مسئلہ درپیش ہوے تے فرض نماز تو علاوہ دو رکتاں پڑھے، پھر کہے اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم فإنک تقدر ولا اقدر وتعلم ولا اعلم وانت علام الغیوب اللہم ان کنت تعلم ان هذا الامر، اور اتھے اپنی وہ حاجت دا ذکر کرے، خیر لی فی دینی و معاشی و عاقبت امری فاقدرہ لی و یسرہ لی ثم بارک لی فی و ان کنت تعلم ان هذا الامر، اتھے پھر اپنی حاجت دا ذکر کرے، شر لی فی دینی و معاشی و عاقبت امری فصرفہ عنی وصرفنی عنہ وَاقْدُرْ لِي الْخَيْرِ حَيْثُ كَانَ ثُمَّ أَرْضِينِي۔ استخارہ کرن والے دو قبولیت واسطے جلدی نہیں کرنی چاہی دی، ان دے واسطے جائز ہے کہ نماز استخارہ تے دعا بار بار کرے۔ استخارہ دے اندر قبولیت دی نشانیاں چو اے ہے کہ سینے دا کھل جانا تے معاملے چ آسانی پیدا ہو جانا، تے خواب دیکھنا کوئی شرط نہیں ہے استخارے واسطے۔ جتھے تک عدم ناقبول ہون دی علامت ہے تے انسان اس چیز تو پھیر دیتا جاوے اور ان دے واسطے آسان معاملہ نہ ہوئے، اور ان دا دل اتھوں پھر جان تو بعد ان دے نال لٹکیا نہ رہے، کیونکہ اللہ تعالیٰ دا فرمان ہے کہ ہو سکتا ہے تسی کسی چیز نو پسند کرو تے وہ تواڈے واسطے، تسی کسی چیز نو ناپسند کرو تے تواڈے واسطے بہتر ہوئے، تے ہو سکتا ہے جڑی چیز نو تسی پسند کرو تے وہ تواڈے واسطے نقصان دہ ہوئے۔ اللہ جاندا ہے تے تسی نہیں جاندے۔